اقبال بٹ صاحب تے صدر صاحبہ پروین ملک صاحبہ تے جنہیں بھی اتنے موجود نے سارے پروڑیاں نو آج کی محفل دے وچ ایک لکھاری ہون دی حیثیت نال، ایک قلمکار ہون دی حیثیت نال تے انہاں دا ساتھی ہون دی حیثیت نال جناب محمد حسنین صاحب بٹی صاحب دے ساتھی ہون دی حیثیت نال خوش آمدید بھی کرنے ہیں۔ میں جناب ایک سنیہ پہنچاواں گا پہلے جناب کسور مبارک بٹ صاحب ساہیوال تو کہ جڑے ساڈی پنجاب لوک لہر دے صدر نے کہ انہاں دی طرفوں سارے دوستاں نو السلام علیکم تے جناب سارے نو شاباشی اس محفل دے وچ آنا۔ جی میرے دوستو، میرے نام تو سوشل میڈیا تے جنہیں بھی لوگ نے ماشاءاللہ پنجابیت نال جڑے ہوئے وہ میرے کام تو میرے لکھن تو واقف نے۔ میں بہت محنت نال بہت ہی کوشش نال اپنی جنی میری محنت سی سارے دوستاں دے سامنے پنجابیت دے جنہیں بھی تقاضے نے انہاں نو ایک صفحے دے وچ مختصر انداز دے وچ سامنے لیان دی جنی میری کوشش قابل سی وہ تواڈے دوستاں دے ساتھیاں دے مشورے دے نال لیان دی کوشش ہن بھی کر رہے ہیں تے پہلے بھی کیتی ہے انشاءاللہ تعالی۔ تے اس واسطے میرے دوستو پہلی چیز یہ ہے کہ جڑے میرے علاقے نال میرا تعلق ہے جی پہلی چیز یہ ہے کہ لفظ پنجاب اسی یہ سوچنا ہے کہ یہ مقصد معنی کی ہے۔ میرے دوستو اصل چیز یہ ہے کہ 10,000 سال تو تقریباً یہ ساڈا لفظ جڑا پنجاب ہے اپنے ارتقائی سفر دے وچ موجود ہے، جڑا کہ موجودہ دور دے ماضی قریب دے فارسی بانا دے دور دے وچ انہاں 5 دریاواں تو پنجاب بنیا۔ 10,000 سال تو پچاندا 5 ند مختلف الفاظ دے وچ 5 دریا ساڈی ہمیشہ پہچان رہے ہیں۔ اچھا پھر دوسری چیز یہ ہے کہ جڑے لوگ ساڈے علاقے دے وچ ملتان دے رستے، بلوچستان دے رستے، ایران دے رستے داخل ہوندے سی تے بھیتر ہند دے وچ وسطی ہند تک جاندے سی، انہاں لوگاں دے سفر دے دوران 5 دریا آندے سی۔ اصل لفظ پنجاب ہے ہی جنوبی حصے دے لفظ تے۔ جڑے لوگ کابل دے رستے تو دہلی تے اگے وسطی شمالی ہند تک جاندے سی او لوگ 7 دریا پار کرتے سی۔ زیادہ تر پرچلت لفظ سب سندھو ہے ہی اس علاقے بلکہ اس علاقے تو 7 دریا پاس کرنے، اس علاقے تو 5 دریا پاس کرنے تو پھر جا کے اگے ہندوستان دے درمیان دے جا کے پہنچنا۔ یعنی پنجاب دا لفظ پنجاب دا نمائندہ علاقہ جڑا ہے اس علاقے نو ہی اچھا کدے بھی دریاواں تو پانیاں تو علاوہ اس علاقے نو کدے بھی نہیں لکھیا پڑھیا گیا۔ سرائکی لفظ دی بنیاد ہی کسے صورت دے وچ قبول نہیں اس علاقے نو۔ جنیاں بھی کتاباں چک کے دیکھ لو ہمیشہ اس علاقے دی پہچان دریاواں تو ندیاں نالیاں تو جی 5 دریاواں تو پانیاں تو 2 دریا 3 دریا جنہیں بھی اس علاقے دے پہچان ہے وہ ساری فلاں بار وہ ساری اس حساب نال ہے۔ سرائکی لفظ کسی صورت دے وچ بھی اس تے فٹ نہیں آندا۔ میرے دوستو جویں کہ ماشاءاللہ حضرات تسی بار پڑھتے رہ جاندے ہو کہ 1962 دے وچ اس لفظ نو عام کیتا گیا ایک سازش کے تحت، بلوچ تے سندھی سازش کے تحت کہ پنجاب دے پانیاں تے پنجاب نے دریائے سندھ دا مطالبہ بھی کر لیا کہ دریائے سندھ دا پانی جڑا ہے اے پاکستان تو پہلے انگریز دور دی 1936 دے سندھ دے نام تے لکھ دیتا گیا کہ دریا سندھ جڑا ہے اے دے نام تے ایک صوبہ بن گیا جس نے آج 1000 سال پرانا کیا جا رہا ہے۔ ورنہ اس وادی سبت سندھو جڑی ہے
یہ سارا اس کا مرکزی علاقہ اس کی پہچان 1922 دے وچ ہڑپا دریافت ہونے والا 1866 دے وچ 1922 دے وچ اس تو بعد موہنجو دڑو دا مقام دریافت ہونے والا وہ بھی اسے دا زیری علاقہ. یہ سارے دے سارے علاقے جڑے وادی سبت سندھو دی ایک مشترکہ پہچان رہے ہیں. میرے عزیز دوستو جنہیں حاضرین نے ماشاءاللہ سب کا شکریہ کہ اس علاقے کی پہچان کی ہے کہ ہمیشہ ساری ذاتی پہچان رہی ہے. کدی کسی باہر دے علاقے تو یہ پہچان نہیں رہی. ایک دوسرے نمبر تے ایک اور چیز بڑی سمجھنے والی ہے. اکبر کے دور کا نقشہ چوک کے لوگ جڑے نے وہ آ جاندے نے کہ ملتان الگ ہے، لاہور الگ ہے، فلاں علاقہ الگ ہے. آپ دیکھ لو سارے کو نقشے موجود نے. ملتان بہت پرانا شہر ہے، الگ پہچان ہے. میرے عزیز دوستو ساری الگ پہچان دی جنگ ہے ہی نہیں. ساری جنگ تہذیب دی ہے، ثقافت دی ہے، جڑی کہ ساری ملوہا دے نام تو، پنج ندہ دے نام تو، پنجرت دے نام تو، سب سندھ دے نام تو، پنجاب دے نام تو مشترکہ ہے. جڑا کہ ایک نقشہ میں اپنی آئی ڈی تے لایا کہ اس سارے کشمیر کے پہاڑوں تو لگ کے جنہ بھی اس راجستھان کشمیر تے موجودہ کے پی کے پہاڑی علاقے، ہندکو علاقے، پنجابی علاقے چھڑ کے اس کے درمیان جڑی وادی آندی ہے اس میں وادی سبت سندھو کیا جاتا ہے. وہ سارے دے علاقائی جڑے لہجے نے انہوں تے زبان کسی صورت فٹ آندی نہیں ہے. دنیا ساری جنگ جڑی ہے پنجابیت کے نام تو تہذیب دی ہے، ثقافت دی ہے، کلچر دی ہے. پوری دنیا دے ساری ایک پہچان رہی ہے کہ ایک خطہ ایسا ہے دنیا دے وچ جہی فصل انی چنگی ہے کہ جی پیڑ تے باقی دنیا دے چیز ہوتی ہے زمین دے ہوتی ہے. لوگ اس طرح کے کاریگر نے، تجارت کا نظام جی مشترکہ تاریخ ساری جڑی ساڈیاں جنیاں بھی لڑائیاں سارے جنہیں بھی حملہ آور جنہیں بھی اتنے آئے مشترکہ طور پہ انہوں نے سانو گنیا ہے. لیکن سارے اندر قومی باہر کی قوم آنے والے نے ایک ایسی سیر کھولی کہ اج اسی ایک قوم نہیں رہے، اسی انہوں دے ذہنی غلام ایسے بن گئے کہ اج اسی اپنے آپ کو پنجابی تسلیم پنجاب حتیٰ کہ لاہور دے کھڑا ہو کے گل کر رہے ہیں. لاہور کے پنجابی نے پنجابی کا پتہ نہیں ہے پنجابی کی کی عظمت ہے، کی ایکتا کی ہر ایک نے بس صرف اپنے اپنے دم دی پئی ہے. میرے دوستو پوری دنیا کے قانون ہے کہ زبان کس نو کیا جاتا ہے، لہجہ کس نو کیا جاتا ہے، تو بولی کس نو کیا جاتا ہے. انگریز نو پتا ہے، چائنیز نو پتا ہے، جاپانی نو پتا ہے، فلاں ٹمکی نو فرانسیسی جرمن نو پتا ہے، پنجابی نو نہیں پتا. یہ عجیب لوگ نے، عجیب کشمکش دیش پائے نے غیر قوموں کے حملوں تو کہ انہوں نے اپنی قومیت کا علم ہی نہیں ہے، ایک ہو ہی نہیں رہے. اور پوری دنیا کے رف لہجے رف ڈیلیکٹ ہوندے نے کی ہو گیا تمہیں. لندن دے ایک شہر ہے، لندن ایک شہر ہے. آج پوری کسی کو پوچھو انگلش کتوں کی زبان کہے گا، لندن انگلش لندن دی ہے نہیں. زبان کا مطلب ہوتا ہے بنائی ہوئی چیز. مختلف لہجے اکٹھے کرو، رسم ریتی رواج اکٹھے کرو. فرق کی ہے لہجے تو بولی دا. مثال طور پہ میں اپنے لہجے کے مطابق میں بھی جانگلی ہوں. وہ جانگلی اچھا تھی اینی دیر دے اپنے اپنے سوال ضرور میرے تو کرنے نے. جن لوگ بیٹھے نے اگر مختلف سوالات کرن گے تو میں نے زیادہ خوشی ہوئے گی، میں زیادہ بہتر طریقے سے جواب دے گا. میں نے یہ سمجھ آئے گی کہ میں کی دوست پوچھنا چاہ رہا. میری ماما بھنیں بھی بیٹھی نے، تیاں بھنیں بھی بیٹھی ہیں. جی جی تو پوری دنیا کے قانون ہے کہ مختلف لہجے ہوندے نے، انہوں نے اس تو اتنے ہوندی ہے بولی. مثال تو میں لہجے کی گل کر سی، میرے لہجہ بولی جی ہے وہ جانگلی ہے. ہوں مثال طور پہ میں کبیر والا خانے وال تعلق رکھنا، وہ سائی وال ہے. ہوں سڈے جڑے لوگ نے اتوں کے سائی وال کی خانے وال کی بالکل ایکو ہی بولی ہے. ہوں وہ اسی ملتان کے نزدیک رہنے ہاں، سائی وال والے آ گئے اوکاڑا دے لاہور کے نزدیک، بولی ایکو ہی بولی ہے. تھوڑا جہا سخت انداز نال بولن گے،
साडे वाले मुल्तानी अंदाज नाल बोलणगे। हुण की कहिए भी सानू वखरा सूबा दे दिओ। अच्छा इसमें कहा जाता लहजा। ते उस तो बाद जुबान की है कि सारे इलाके दी लहजियां नू इकट्ठा करके बोलियां नू इकट्ठा करके उन्हां ते मेहनत करके एक जबान जामे लुगत तश्कील दी जाए जिदे विच अल्फाज फिक्रे दी लंबाई खत्म हो जाए, तलफ़ुज़ दुरुस्त हो जाए, गल दी छेती समझ आ जाए, इजाफत खत्म हो जाए। इन्हां कवानीन अच्छा फिर दुनिया दे विच जिन्नियां भी ज़बानां ने उन्हां दे कवानीन ने, उन्हां दे कवानीन के मुताबिक चलो तकरीबन इको जिहे ने और जिन्हें भी बना लो जबान बन। अदायगी किस तरह करनी है अल्फाज की ਉਹਦੇ मुताबिक बन लो, इसमें कहा जाता जुबान। तो मेरे दोस्तों इंशाअल्लाह ताला साडी पंजाबी जुबान है, असी एक पंजाबी कौम हाँ जिहड़ी कौम अपनी जुबान ते अमल करती है, जुबान के मुताबिक चलती है, वो एक कौम बन जाती है। ऐसी कौम बनती है कि जिस तरह अंग्रेज एक कौम बनया, मुख्तलिफ लहजियां नूं लैके एक जबान तश्कील दी, जबान नूं नाफिज किया, यूनिवर्सिटी पढ़ाई, उस तो बाद वो एक कौम बन गए, पूरी दुनिया ते गए, फतुहात कीतियां, लोगों ने कहा यह तरक्की की जुबान है। चीन ने अपनी जबान पढ़ ली, जापान ने अपनी जबान पढ़ ली, फ्रांस जर्मन ने अपनी अपनी जबान पढ़ ली। अज पंजाबी अगर अपनी जबान दे विच पढ़े लिखे समझे, ये बच्चों को ज्यादा समझ आएगी, ज्यादा बेहतर नाल अपना माफिज ज़मीर पहुंचा सकेगा। तो मेरे अजीज दोस्तों तुहाडे आने का बहुत बहुत शुक्रिया। तो इंशाअल्लाह ताला मेरी लिखता मौजूद ने जनाब कालाबाग डैम से। मैं बहुत तकरीबन 3 महीने की मेहनत नाल मैं कालाबाग डैम से लिखिया। उस तो बाद गवादर से मेरी लिखत मौजूद है, देसी महीने से मेरी लिखत मौजूद है। जी जी और भी कोई भी मौजू आता है, मौका आता है, मैं अपनी भरपूर मेहनत नाल अपनी खिदमत तुहाडे हजरात के सामने रखना जी। तो इंशाअल्लाह ताला आइंदा भी तुहाडी खिदमत रहेगी। तो बहुत मेहरबानी जनाब, शुक्रिया जनाब। बहुत शुक्रिया जी।